الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى وأصحابه وإترته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد بلسان النبي الكريم الأمين إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا قال النبي صلى الله عليه وسلم خياركم الذين إذا رأوا ذكر الله صدق الله ومولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاۃ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا خاتم النبيين الصلاة والسلام عليك يا إمام المرسلين وعلى آلك وصحابك يا رحمة للعالمين میں لج پالا دلڑ لگیاں میرے تو غم پر رہندے میں لجپالا دلڑ لگیاں میرے تو غم پر رہندے میریاں آساں
امیداں دے صدا بوٹے ہرے رہندے بولو میری آیاشاں امیداں دے صدا بوٹے ہرے رہندے میں لج پالا دلڑ لگیاں میرے تو غم پرے رہندے اور دعا منگے کرو سنگیو کسے دا پیر نہ رس جاوے دعا منگے کرو سنگیو کسے دا پیر نہ رس جاوے جناں دے پیر اوہ رس جاندے او جیوندے ہی مرے رہندے میری آیاشاں امیداں دے صدا بوٹے ہرے رہندے میں لج پالا دلڑ لگیاں میرے تو غم پرے رہندے اور کدے بھی لوڑ نہیں پیندی مینوں در در تے جاون دی کدے بھی لوڑ نہیں پیندی مینوں در در تے جاون دی میں لج پالا دا منگتا میرے پلڑے بھرے رہندے میں لج پالا دا منگتا میرے پلے بھرے رہندے بولو میری آیاشاں امیداں دے صدا بوٹے ہرے رہندے اللہ سونے دی حمد و ثنا بے شمار لاتعداد انگنت ہدیہ درود و سلام بارگاہ خیر الانام دندر پیش کرنے تو بعد محترم و معزز سامعین حضرات محترم المقام والا شان صد احترام پیر طریقت رہبر شریعت قبلہ پیر صاحب علماء کرام نعت خوانان شیریں لسان محترمی و مکرمی سامعین حضرات آج کی یہ پروقار محفل پاک بسلسلہ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے عنوان پر انعقاد پذیر ہے
میرے نہایت ہی قابل احترام والا شان شوکت اسلام برادران اسلام جناب محترم محمد قاسم علی صاحب، علی رضا سلہریہ صاحب، میرے بہت ہی پیارے ویر شباز احمد صاحب، محمد عدیل صاحب، ذیشان صاحب، ندیم احمد صاحب، تنظیم صاحب اور دیگر انہوں دے رفقا، انہوں دے ساتھی، اور ماشاءاللہ بانی محفل صوفی محمد انعام قادری صاحب بالخصوص ماشاءاللہ انہوں دا حکم ہویا میں حکم دی تعمیل کر دیا ہویا حاضر خدمت ہاں۔ میں ابتدا وچ گزارش کرنا وا میں تھے مولوی بن کے آیا کو نہیں صوفی صاحب، ٹھیک ہے گل انجی گل ہے، میں مولوی بن کے آیا کو نہیں تے مولویاں والے نام میں تانوں نخرے بخاؤنے نے تے نہ ہی میں مولویاں والے تواڈے کولوں جڑے نے نا او داد منگنی ہے تے میں بھی اس علاقے نو چنگی طرح جاننا، تسی میرے تو واقف ہو، میں تواڈے تو واقف ہاں۔ ایک چیز کامن ہے میرے وچ بھی تواڈے وچ بھی، ہر کلمہ گو دے اندر، اور ساڈا ایمان اور یقین اس چیز دے تے اٹل ہے کہ اللہ اور اس دے رسول اور حضور دے پیاریاں دا، حضور دی آل دا، حضور دی اولاد دا، اصحاب دا، حضور دی ازواج دا، نبی دی امت دے اولیاء دا ذکر کرنا ثواب ہے تے سننا بھی، بولیا جے سننا بھی ثواب ہے، میں کراں گا پھر بھی ثواب ہے، تسی سنو گے پھر بھی ثواب ہے۔ میرے نبی کریم دی حدیث ہے حضور نے فرمایا جتے 40 جی کٹھے ہو کے بہ کے اللہ تے او دے رسول دا، او دے پیاریاں دا ذکر کرن، انہاں 40 وچوں ایک ہوندا ہے جدے صدقے اللہ ساریاں دا بیڑا پار فرما دیتا ہے۔ اے میں حدیث کوٹ کیتی ہے، میں صحابیاں کتاباں بھی پڑھیاں نے، الحمدللہ میں سیرت دیاں کتاباں بھی ٹٹوڑیاں نے، میں تاریخ دیاں کتاباں نو بھی پڑھنا وا، میں کدرے کسے روایت وچ، کسے حقائق وچ، کسے عبارت وچ اج تک مینوں نہیں لبا کہ انہاں 40 چوں ایک کیڑا ہے کہ جدی ٹوپی بہتی وڈی ہوئے یا داڑھی بہتی لمبی ہوئے یا جسا چنگا تگڑا ہوئے یا متھے تے مراب پیا ہوئے یا ہاتھے 2.5 گز دی تسبیح پھڑی ہو سو، اے نشانی اللہ دے رسول نے کدرے بھی نہیں بیان کی تھی، بس کوئی گل دسی انہاں 40 چوں ایک کہوے جدے صدقے اللہ سارے دے بیڑے پار کردا ہے۔ او کون ہے؟ یا خدا جاندا ہے یا مدینے والا مصطفیٰ جاندا ہے۔ حضرات بلا تاخیر میں تقریر شروع کرنا اس امید دے نال کہ میں بیان کرنے چ بخل نہیں کراں گا، تسی جے سنو گے سمجھ آوے تے کہنا کیے کبے جے اس لفظ نو ذہن وچ رکھنا ہے کہ سبحان اللہ کہنا ہے۔ کئیاں بندیاں دی ایویں عادت ہوندی ہے، ویکھو جی مولوی تھک پوے، نعت خواں تھک پوے تے آندے نے آکھو سبحان اللہ، ہاں جی جے توجہ ہوے تے پیر صاحب اج میں ایدی بھی تھوڑی جی وضاحت کر دیواں کہ سبحان اللہ اسی کیوں کو آنے ہاں۔ میرے پیر طریقت راہبر شریعت حضور قبلہ عالم شہر احادیث صحیحہ مقبول دنیا عرب و عجم الحاج پیر سید شبیر حسین شاہ حافظ آبادی رحمت اللہ تعالی علیہ، آپ اکثر اے جملہ فرماندے سن کہ اللہ رسول دا ذکر جدوں کرو او دے وچ بخل نہ کرو۔ دنیا میں سب تو بڑا بخیل کنجوس او بندہ ہے جیڑا نبی دا نا سن کے تے حضور دی ذات تے درود نہ پڑھے تے نبی دیاں صفتاں سن کے سبحان اللہ نہ کہے۔ رہ گئی گل سبحان اللہ سے کیوں کو آنے آئے دی وجہ کی ہے، آؤ میں تھوڑی جی بیک گراؤنڈ بیان کر دینا، بڑی سنن والی گل ہے۔ صوفی صاحب تواڈے سمیت میرے سمیت سارے جنہیں بھی پنڈال وچ اسی بیٹھے ہاں،
اللہ دے نبیاں وچوں ایک پیغمبر گزرے نے جنہاں دا نام ہے حضرت یعقوب علیہ السلام. بولو حضرت یعقوب علیہ السلام اللہ نے 12 پتر دیتے سی. کنے؟ بولو جنہاں کول پتر نہیں اللہ زہرا دے بچیاں دا صدقہ انہاں نوں پتر عطا کرے. 12 پتر رب نے اپنے پیغمبر حضرت یعقوب علیہ السلام نو دیتے سی تے 12 چوں ایک او سی جدے سر تے اللہ نے نبوت دا تاج رکھیا. 12 وچوں ایک او سی جدے سر تے نبوت دا تاج رکھیا. سورت یوسف پوری ڈیٹیل بیان کیتی گئی. میں صرف شارٹ کٹ سمجھانا اے چاہنا کہ لفظ سبحان اللہ کیوں کہنے ہیں. توجہ چاہنا اللہ دا نبی جناب حضرت یعقوب پیغمبر تے نبی اوہی ہوندا ہے جیڑا جاندا بھی ہوے پہچاندا بھی ہوے جو ہو گیا ہوے او دی بھی خبر رکھے جو ہو رہا ہوے اونوں بھی جاندا ہوے جو قیامت تک ہون والا ہوے او دا بھی علم رکھے او نبی کہلان دا مستحق ہے. دلیل میں دینا النبی المخبر النبی المخبر. نبی ہوتا ہی وہ ہے جو ہو چکا ہو اس کا بھی علم رکھے جو قیامت تک ہونے والا ہو اس کا بھی نالج ہو تو نبی کہلانے کا حقدار ہے. جو جانتا نہ ہو پہچانتا نہ ہو جو ہو چکا ہو جو ہونے والا ہو اس کی خبر نہ رکھے وہ نبی ہو ہی نہیں. او نبی ہو سکتا نہیں. بولو نبی ہو سکتا تے پیغمبر دا پتر بھی پیغمبر تے پیغمبر نو پتہ ہے اے 11 نکھٹو نے ایکو وے جیڑا پیغمبر بنے گا. او دے نالی اللہ دے پیغمبر نے زیادہ الفت عقیدت. ہاں او علیحدہ سیپریٹ بات ہے کہ حضرت یوسف علیہ السلام دی ہمشیرہ والدہ جڑیاں انہوں نے انتقال ہو گیا وغیرہ وغیرہ پر آج جیلس ہوئے حسد کرن لگ پے نال لے گئے بہانہ لگا کے خوب سٹیا. تسی حضرات نے واقعہ سنیا بڑی ڈیٹیل نال. پھر جبریل آیا تخت رکھیا گیا قافلہ گزرن لگا خوہ چو پانی پرن لگے تے اگے سونی صورت والا ایک بچہ تے بیک کے فریفتہ ہو گئے. خوہ چو باہر کڈیا نال لیا چلے گئے مصر دیاں بازاراں دے اندر. ایک وقت آیا کہ اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام پردہ غلام نوکر بن کے آپ نو بنا کے گلیاں دے اندر پھرایا گیا. بولی لائی گئی. المختصر اے کہ یوسف پیغمبر دا 28 سوتر مل پیندا پیا ہے. 28 سوتر مل پیندا پیا ہے. حالات نے کروٹ بدلی. او بھی ویلا آیا کہ زلیخا جناب یوسف نو اپنے گھر لے گئی فریفتہ ہوئی. پھر ایک دن عزیز مصر جیڑا خامد او دا او دی غیر موجودگی دے اندر موقع پایا تے یوسف علیہ السلام نو انگلی دے نال پھڑیا تے اپنے محل دے آخری کمرے دے وچ لے جا کے سارے دروازے بند کر کے چابیاں لکا کے تے اللہ دے پاک پیغمبر یوسف علیہ السلام نو دعوت گناہ دین لگی. اپنے ناپاک ارادیاں نو تکمیل پہنچان واسطے یوسف علیہ السلام دے قریب ہون لگی نا تے سر تو اپنے تو دوپٹہ لایا اپنا حسن جدو سامنے پیش کیتا این دوپٹہ لایا تے کوڑی ایک پتھر دی مورت پئی سی بت بنیا سی او دے اتے پا کے تے اللہ دے پیغمبر دے قریب آن لگی تے اللہ دے نبی پوچھ دے نے میرے کول آن لگی ہیں قریب آن لگی ہیں ایتھے رک پہلا میں نو اس سوال دا جواب دے کہ اے چادر اے پوچھن لا کے اپنے سر دی چنی لا کے اے مورت دے اتے کیوں پائیا تے زلیخا کہیں دیئے اے میرا خدا ہے اے میرا بولی میرا اے میرا خدا ہے. فرمایا چادر کیوں پائیا کہنے لگی مینوں اے تو شرم آوندی ہے. اللہ دے نبی جلال وچ آئے فرمایا جڑا ویکھدا کچھ نہیں تکدا کچھ نہیں بولدا کچھ نہیں سندا کچھ نہیں ہلدا نہیں بولدا نہیں جاگدا نہیں کھاندا نہیں پیندا نہیں جنوں پتہ ہی نہیں پتھر دی مورت تینوں اے دے کولو حیا آوے تے میرا تے اوہی جدی شان ہے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم. تینوں پتھر دی مورت کولو شرم ہوندی ہے کیوں جیڑا ویکھے نا تینوں اے دے کولو حیا ہوندی ہے میرا تے اوے جنوں نہ نیند ہوندی ہے نہ اونگ.
جنہوں نہ نیند آؤندی ہے نہ اونگ آؤندی ہے. کہنے لگے یوسف آ دیکھ دنیا میرے حسن تے مردی آ. اللہ دے پیغمبر نو دعوت گناہ دین لگی, قریب جان لگی, زبردستی کرن لگی. پیغمبر نے رب نال جدوں تار ملائی نا تے رب دا جڑا فون ہے نمبر ہے نا او دیاں کدی لینا بیزی نہیں ہویاں, او دے سگنل کدی ڈراپ نہیں ہوئے. جدو اللہ والے رب نال کال ملاندے نے تے او ڈائریکٹ ملدی ہے, او ڈائریکٹ ملدی ہے. جدو کال ملائی یا اللہ یہ معاملہ کی تے فرمایا یوسف بیندہ کنوں ہے, یا اللہ تیرے لوں. تے فرمایا پھر باہر دوڑ, یا اللہ سارے دروازے بند, جدرے لگے, تالے لگے, چابیاں انہیں سنبھالیاں. فرمایا اے ہوئی تے آج دنیا نو دسنا چاہنا قرآن وچ کھول کھول کے عطا بیان کراں گا. میں پیغمبر نو حکم کیتا, پیغمبر قدم پٹے گا. فرمایا یوسف قدم پٹنا تیرا کام ہے, پھر بوئے کھولنا پروردگار دا کام ہے. اللہ جناب یوسف علیہ السلام نے قدم پٹیا, انج دروازے کھل دے گئے. واقعہ بڑا طویل ہے, میں ہور شارٹ کر دینا. آخری دروازے پہنچے, زلیخا پیچھے پیچھے دوڑ دی پئی, یوسف پیغمبر دی قمیض پھڑی ہوئی ہے. یہاں آخری دروازے دی تحلیل تو قدم باہر رکھیا تے سامنے عزیز مصر, عزیز مصر زلیخا دا قسم بادشاہ وقت سامنے کھلوتا تے یا زلیخا دی نظر پئی آندی ہے, ویکھ تینوں کہندی سی ایک نوکر نو, پردے نو, غلام نو گھر وچ نہ رکھ. اج تیری عزت نو تار تار کرن لگا سی. آئے تے میرا حوصلہ ہے کہ میں اپنے جذبات سے کنٹرول کیتا ہے, میں اپنی عزت نو محفوظ رکھیا ہے. اے ویکھ تیری عزت نو داغدار کرن لگا سی. جدو اتنی بات کی تھی تے عزیز مصر غصے وچ آیا, کہنے لگا اوئے تینوں میں اس واسطے نہیں کر رکھیا. اللہ دے پیغمبر بولے زبان نو لگام دے کے رکھی, بے ادبی دے الفاظ کڈے نہیں تو زمین میں دسیا جاوے گا. خبردار زبان نو لگام دے کے رکھ. اللہ دے پیغمبر نے جدو فرمایا, کہنا یوسف دیکھ میری بیوی کی کہندی ہے. فرمایا بکواس کر دی, جھوٹ بول دی, بہتان پھیلان دی. ھذا بہتان عظیم, بہت بڑا بہتان لا رہی ہے, بہت بڑا الزام لا رہی ہے. حضرات رن مرید سی, علماء جان دے نے او نہ بندہ سی تے نہ یو بی بی سی. حضور گل ٹھیک ہے. عزیز مصر دے متعلق تفسیراں پڑھو, او نہ بندہ سی نہ بی بی سی. حضرات او درمیانہ سی, میں وہ لفظ نہیں استعمال کرنا چاہتا. ہاں جی دوجا لفظ انگلش کہہ لے, شی میل کہہ لو. ہاں جی او بڈھی دا رن مرید جنوں کہندے ہو تسی, دوجا لاہور سادہ کر دینا رن مرید. ہاں جی ایک مولوی ہن مینوں کہندا پیا سی جی میرا بیاہ نواں نواں مینوں جان دیو, ایتھے بیٹھا سی ہن نکل گیا جی. آہو توجہ چاہنا حضرات. او بی بی کہن لگی اے میری عزت دے ہاتھ پاندا پیا. اللہ دے نبی بولے جھوٹ بول دی, بکواس کر دی. ہن او کہی جاوے, وہ کہ نہیں جو تو غلط کہنا پیا, اللہ یعذ باللہ نقل کفر, کفر نباشت. کہنے لگا یوسف تسی غلط کہندے ہو, جو میری بڈھی کہندی پی بیگم کہ اے ٹھیک ہے. فرمایا تو بڈھی دے آکھے رن دے آکھے لگنا پیا, میری گل تے اعتبار کر. آکھے نہیں او ہن او دی گواہ, او کھاجے دا ڈڈو گواہ ہوندا نا جی. میں او بڈھی او دے ال بولے, او دے ال بولے, آکھے میرا بندہ ٹھیک کہندا ہے, بڈھی آکھے میرا بندہ ٹھیک کہندا ہے, بندہ کہے میری بڈھی ٹھیک کہندی ہے. وچ کلا نبی اللہ دا, وچ کل مکلا میرے رب دا پیغمبر. تے کون؟ ماہ کنان, حسین کائنات, حسین کائنات. پھر کال ملائی, یوسف کی گل ہے یا اللہ کلا پھسیاں, او دی گواہی, او دی گواہی. تے فرمایا فکر کیوں کرنا ہے, یا اللہ میں کلا کی کراں. فرمایا گھبراؤنا نہیں, میں تیرے نال ہاں. یا اللہ تو گواہی کیویں دے گا, تیرا جسم کوئی نہیں, تیرا جسم کوئی نہیں, مکان کوئی نہیں, دکان کوئی نہیں, مالکہ تو کیویں. فرمایا قدرتاں دے کرشمے تے بکھاواں گا نا, قدرت دے کرشمے تے ویکھ. یا اللہ کراں کی کہ کراں. فرمایا سجے پاسے دھیان مار. اللہ دے پیغمبر نے اینج مڑ کے ویکھیا, ایک پنگوڑا پیا تے پنگوڑے وچ چھوٹا جہا بچہ لیٹیا ہویا ہے. پنگوڑا ہے تے پنگوڑے وچ چھوٹا جہا بچہ لیٹے ہویا ہے. یا اللہ بال ہے. فرمایا اے ہوئی تیرا وکیل ہے, اے
اے ہوئی تیرا وکیل ہے تے اے ہوئی تیرا گواہ ہے، اے ہوئی تیرا وکیل ہے، اے ہوئی تیرا گواہ ہے۔ تے نبی نے اے نہیں سوال کیتا مالکا 3-4 مہینے دا بال بھی کدی گلاں کردا ہے؟ نبی نو یقین ہے جو رب کہہ چھڑیا ہے ہو کے رہے گا، ہو کے رہے گا۔ اللہ دے نبی نے فرمایا کی کہندے ہو؟ عزیز مصر کہنے لگا میری بیگم ٹھیک کہندی ہے۔ زلیخا کہنے لگی جو میرا مرد کہندا ہے ٹھیک کہندا ہے۔ تے عزیز مصر کہنے لگا یوسف جے تو سچا تے کوئی گواہ پیش کر۔ اللہ دے نبی فرمان لگے اچھا گواہ منگنا ہے؟ اے ہی میرا گواہ، اے میرا گواہی آندا ہے یوسف اگے تے مینوں تھوڑا جہا شک سی ہن پاک ہو گیا، تیری عقل دے پرزے کاٹنے اللہ یعذ باللہ نقل کفر نباشد، تیری عقل کام کر دی ہے؟ کدی پنگوڑے چ لیٹیا 3-4 مہینے دا بال گلاں کردا ہے؟ اللہ دے نبی بولے کوئی بلاوے تے نہیں بولدا، ماں بلاندی رہے لوریاں دیندی رہے، پیو سینے نہ لا کے کہ پتر بول 3 مہینے دا بال بول دے اب بولی تینو قسم ہے اپنے بچیاں دی ایمانداری دی گل کری 3 مہینے دا بچہ گلاں کردا ہے؟ بہن لوریاں دیندی رہے، نانی آ جائے پھپھی آ جائے ماسیاں آ جان نانکے دادکے پیکے سورے منڈے دے سارا کنبہ قبیلہ پورا جان بھی اکٹھا کر لو 3 مہینے دا بال گلاں کردا 3 مہینے دا بچہ گلاں کردا نہیں؟ اور سا کیا یوسف کدی 3 مہینے دا بال بھی گلاں کردا ہے؟ اللہ دے نبی بولے کوئی بلاوے تے نہیں بولدا، تینوں پتہ نہیں میں اللہ دا پیغمبر ہوں، میں اللہ دا پیغمبر ہوں، کوئی بلاوے تے نہیں بولدا، اوے میں تے نبی ہوں، اے پھر انسان دا بچہ ہے، تو کہنا 3 مہینے دا اے دی کی مجال ہے کہ نبی دی گواہی نہ دے وے؟ اوے نبی تے انج اشارہ کرے تے اے تے پھر انسان ہے تے بولے ہی بولے، پیغمبر اشارہ کر دے وے تے پتھر بھی کلمہ پڑھ جاندے، پیغمبر اشارہ کرے پتھر بھی کلمے پڑھ جاندے نے۔ انج نبی اللہ دے نے انج اشارہ کیتا تے پنگوڑے وچ لیٹے ہوئے بچے نے بھی اللہ دے پیغمبر یوسف دی حق وچ گواہی دیتی۔ بولو حق وچ اچھی بولو یار، حق وچ گواہی دیتی۔ اور مختصر کرنا پھر دیکھی تیرا لوں سبحان اللہ کہندا ہے یا نہیں کہندا؟ تیرا انگ سبحان اللہ نہ کہے میں مولویت کرنا چھڑ دیواں گا، حافظ آبادی کہلانا چھڑ دیواں گا۔ لوگوں یاد رکھا جے گل او جڑی دلیل نال ہوے، گل او جڑی رب دے قرآن وچ یا مدینے والے دے فرمان وچ سنی حالات نے کروٹ بدلی، وقت بدلیا، ایک وقت آیا او ہوئی مصر دا شہر ہے، ملک بھی ہوئے، گلیاں بھی ہوئے، شہر بھی ہوئے، انہاں گلیاں بچ یوسف پیغمبر دیاں بولیاں لگیاں۔ ایک ہوئی شہر، ایک ہوئی ملک جس ملک وچ اللہ دا نبی قیدی بن کے رہا ہے، ایک ہوئی ملک جس ملک وچ اللہ دے نبی دے اتے الزام تے بہتان لگے نے۔ ایک وقت آیا رب نے اسے شہر تے اسے ملک دی حکمرانی یوسف پیغمبر نو عطا کی تھی، یوسف علیہ السلام نو بادشاہی رب نے عطا کی تھی، انج تخت بادشاہی لگا ہویا تے اللہ دے پیغمبر شاہی تخت دے اتے بیٹھے ہوئے تے انج مجمع سامنے بیٹھے، رعایا سامنے بیٹھی تے اللہ دے نبی فرمان لگے ہاں بھئی کسی دی کوئی حاجت ہوئے، ضرورت ہوئے، کوئی سوال ہوئے، جنہوں جو چاہیے دے منگو۔ نبی ہندہ ہی ہوئے جڑا منگن دا حکم کرے۔ نبی وہ ہوتا ہے جو خود بھی کہے مانگو، جو تبلیغ بھی دے کہ مجھ سے مانگو، اور کوئی نہ مانگے تو پھر بن مانگے بھی عطا کرتا ہے۔ حضرات کوئی اٹھیا حضور میرے کر دانے کوئی نہیں، دعا کرو اللہ رزق دے وے، کوئی کہندہ حضور اولاد کوئی نہیں، دعا کرو اللہ اولاد دے وے، کوئی مکان پہ منگدا ہے، کوئی دکان پہ منگدا ہے، ہر بندہ اپنی اپنی جستجو آرزو پیش پہ کردا ہے۔ ایک وچوں جوان اٹھیا کہنے لگا اللہ دے نبی مینوں سمجھان دیو، فرمایا اس گل نو چھڈ جاننا یا نہیں، تینوں نہیں پتہ نبی نہیں ہوندا جڑا جاندا نہ ہوئے یا پہچاندا نہ ہوئے، وہ تے نبی نہیں ہوندا جاندا نہ ہوئے یا پہچاندا نہ ہوئے۔ کل کر کی کہنا چاہنا ہے اندھا اللہ دے نبی جے جان دی امان پاواں تے ایک سوال ہے او دی کلیریفیکیشن کروانا چاہنا، فرمایا پوچھ کی کہنا ہے اندھا اللہ دے نبی ایک باری تواڈے اتے
وقت آیا سی کہ تسی مصر دیاں بازاراں وچ تہاڈیاں بولیاں لگیاں، فرمایا گل ٹھیک ہے۔ اے تسی کال کوٹری وچ قیدی بن کے بھی رہے ہو، فرمایا بھی گل ٹھیک ہے۔ تیسرا سوال پوچھدا ہے، آندا اللہ دے نبی تہاڈے اوتے ایک واری الزام ہی لگا سی، کو یوسف کو بولی چھڈو کی ہو گیا جی، اللہ دے نبی تواڈے تے الزام ہی لگا سی، فرمایا گل تیری بھی ٹھیک، اے بھی ٹھیک ہے تیری۔ اے یا نبی اللہ جدو الزام لگا سی کسے نے تواڈی گواہی بھی دتی سی؟ کسے نے تواڈی گواہی بھی دتی سی؟ فرمایا ہو دتی سی۔ اے کون سی؟ اللہ دے نبی بولے پنگوڑے وچ لیٹیا 3 مہینیاں دا، بولی 3 مہینیاں دا بچہ، تے کہن لگا یا نبی اللہ جن نے پنگوڑے وچ لیٹ کے تواڈی گواہی دتی سی نا، اج جوان ہو کے تواڈے سامنے کھلوتا ہویا ہے، اج جوان ہو کے میں تواڈے او سامنے کھلوتا ہاں جن نے پنگوڑے وچ لیٹ کے تواڈی پاک دامنی دی گواہی دتی سی، اج میں تواڈے سامنے کھلوتا ہاں۔ اللہ دے نبی مسکرائے، جلال وچ آئے، کمال وچ آئے، دریائے رحمت جوش وچ آیا، حکم کیتا خزانیاں دے منہ کھول دیتے، انعام و اکرام دے نال نواز دے پہنے۔ آواز قدرت یوسف اج بڑے جلال کمال چاہے ہو، عرض کیتی مالکا جیڑا میری پاک دامنی دی گواہی دے وے کیوں نہ ہوتے تے کرم دے بوئے کھول دے وہاں، ہوتے تے کیوں نہ کرم دے بوئے کھولا۔ فرمایا یوسف جیڑا تیری پاکی دی گواہی دے وے تو انہوں اپنی ہمت اپنی توفیق دے مطابق نواز دے وے، ہوتے تے کرم دے بوئے کھول دے وے، تیری جیڑا پاکی دی گواہی دے وے انہوں تو نواز دے وے، جا اعلان کر دے قیامت تک جیڑا تیرے رب دی پاکی بیان کرے گا تیرا رب انہوں دنیا قبر حشر و شرمندار نہیں ہون دے گا۔ اللہ یا رسول زندہ باد، زندہ باد۔ تیرا رب ان شرمندہ لہن گل ختم۔ سبحان اللہ دا معنی ہے کہ اللہ پاک ہے، سبحان اللہ دا معنی کی اللہ، چھوٹا بھی بولے بڑا بھی بولے بڑھا بھی بولے جوان بھی بولے کمزور بھی بولے طاقتور بھی بولے بیمار بھی بولے تندرست بھی بولے اللہ بولو اللہ۔ سبحان اللہ دا معنی کی اللہ، میں نہیں کہندا سنی ہوئے شیعہ ہوئے دیوبندی ہوئے، ہاں جی او حنفی ہوئے بریلوی ہوئے او دیوبندی ہوئے او حیاتی ہوئے مماتی ہوئے او اہل حدیث ہوئے اہل حدیث سپر ہوئے اہل حدیث شہین ہوئے اہل حدیث سلفیہ ہوئے اہل حدیث نمریہ ہوئے او اہل تشیع ہوئے او کوئی بھی دنیا دا اپنے آپ نو مسلمان کہلان والا جدے کلو مرضی پوچھ سبحان اللہ دا میں نہ کی یہ جواب دے گا کہ اللہ بولی بولی اللہ، ایون کہ حالانکہ مرتد نے مرضی تو اونا کلو میں پوچھ لے کبھی پوچھی انہوں نے پوچھی کہ سبحان اللہ دا میں نہ کیے او بھی آکھے گا کہ اللہ بولی اللہ۔ اللہ دی قسم چوکے کہنا تو اسلام والیاں تو مسلمان مومنہ تو ہٹ کے او تو کرسچن کو پوچھ لمی تو آکھی سبحان اللہ، یہ دا کی مطلب ہے؟ صحیح بھی تینوں آکھے گا اللہ بولی بولی، صحیح بھی آکھے گا اللہ، یہودی بھی آکھے گا اللہ، بول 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 اللہ پاکے تے جڑا یوسف نو آکھے پاکے او دے تے نبی کرم دے بوئے کھول دے وے تے جڑا کائنات دا رب او دی پاکی بیان کرے رب او دے کرم کیوں نہیں کرے گا؟ جے تو آکھے مولا تو پاک ہے او دی پاکی دیاں گواہیاں دے کے آکھے تو آکھے رب العالمین اے میرے خالق میرے مالک تو رحیم ہے تو کریم ہے، بولو تو رحیم ہے تو کریم ہے، تو رحیم ہے تو کریم ہے، تیری شان جلا جلالو تو رحیم ہے تو کہہ لو تو رحیم ہے تو کریم ہے تو رحیم ہے تو کریم ہے، تیری شان جلا جلالو
تو رحیم ہے تو عزیزان گرامی اے تے ساری سبحان اللہ دی وجہ میں بیان کیتی ہے اور میں توجہ چاہنا ہوا اللہ قرآن پاک کے اندر ارشاد فرماندا وے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا اللہ فرماندا ہے وداعیا الی اللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی پڑھیا وے او بھی سن لو اللہ دے پاک پیغمبر نبیان دے تاجدار احمد مختار شفیع المذنبین انیس الغریبین رحمت للعالمین میرے تے تیرے آقا نبیان دے سردار فرمان دینے خیارکم الذین اذا رأو ذکر اللہ پہلا قرآن دا ترجمہ سنو پھر مدینے والے دے فرمان دا ترجمہ سنو رب فرماندا انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا اللہ فرماندا ہے اساں بھیجیا مینوں صوفی صاحب فرما رہے سن کہ شان غوث اعظم بیان کرنی یہی حکم ہوا جی ٹھیک ہے تے ساڈا ایمان ہے وے ساڈا عقیدہ ہے وے کہ اسی 11ویں والے نوں مننے ہاں تے 12ویں والے نوں کیوں جی اسی 11ویں والے نوں مننے ہاں بولو 12ویں والے نوں قرآن پڑھیا نال حدیث رب کہندا ہے اساں انہاں نوں ٹوریا بنا کے اساں بھیجیا ہے شاہد کہندے نے گواہ نوں شاہد کینوں کہندے نے پھر بولو گواہ نوں میں اکثر تقریراں تے جتھے بھی جاواں میرا چیلنج تے نہیں کہنا چاہیے دعویٰ جے ہے یہ کہ جیڑا 1 سال میرے کول جمعہ پڑھے او کم از کم پونا مولوی بن جاتا ہے کنا پھر بولیا جی ایک بندہ میں نے پوچھن لگا پیچھے کر کے میں چپراڑ سائڈ تے گیا او بابا نہ رہ سکیا آندا مولوی یار تیری ایک گل نہیں سمجھ آئی میں کہ کیڑی آندا تو آنا 1 سال جمعہ پڑھو تے پونا مولوی تے پورا کیوں نہیں بندا میں کہا بابا جی جے پورا بن گیا تے پھر سانوں کنے پوچھنا ہے کی خیال ہے پونا ہی رہے نا پورا بنے تو پھر سانوں کنے پوچھنے ہوئی حضرات توجہ چاہنا شاہد کہندے نے گواہ نوں بولو کینوں کہندے نے مبشر کہندے نے بشارت دین والا خوشخبری دین والا اچھی کبھی آجے میں قرآن پڑھتا پیا تے قرآن دا ترجمہ ہون کردا پیا ماں مبشر ایک قرآن دا لفظ ہے مبشر دا معنی بشارت دین والا نذیر دا معنی ڈر سنان والا تے رب کہندا ہے وداعیا الی اللہ باذنہ فرمایا اے رب دے اذن دے نال رب دے حکم دے نال رب دے کہن نال آیا آپ نہیں آیا تے اے آن والا کون ہے وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا فرمایا اے آن والا ہوے نالے آپ چمکدار ہے نالے جنوں ویکھے گا اونوں بھی چمک والا بنا دے تے جے آکھو ایک قرآن دا ترجمہ تے نال اعلی حضرت مجدد دین و ملت امام عاشقاں تے زبان خطیب علیہ السلام دی ہوئے کلام اعلی حضرت ہوئے رب فرماندہ وداعیا الی اللہ باذنہ وسراج منیرا اعلی حضرت نے کمال کر دیتا فرماندے نے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے بولو چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے چمک تجھ سے پاتے ہیں سب چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے
چمکانے والے میرا دل بھی چمکا دے اے مازاق دے کاجل والیا میرا دل بھی چمکا دے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے میرا دل بھی چمکا دے چمکانے چمکانے والے میرا دل بھی چمکا دے اور دیکھ برستا نہیں دیکھ کر ابر رحمت بدوں پر بھی برسا دے برسانے والے بدوں پر بھی برسا دے تو عزیزان گرامی ادھر شاہد بنا کے بھیجیا مبشر بنا کے بھیجیا نذیر بنا کے بھیجیا سراج منیرہ بنا کے بھیجیا اسے نبی امام الانبیاء نے فرمایا خیارکم الذین اذا رأوا ذکر اللہ میرے نبی فرماؤندے نے فرمایا میری امت دا ولی ہووے او جدے ولو ویکھو تے اللہ یاد آ جاوے خیارکم الذین اذا رأوا ذکر اللہ میرے نبی فرماؤندے نے ولی ہووے اللہ دا دوست ہووے اللہ دا ساتھی ہووے اولیاء اللہ ہووے گا جنہوں ویکھیے تے ویکھ کے اللہ بولو تسی ویکھ کے اللہ تے جی دلو ویکھیا اندرا گاندھی یاد آوے او ولی ہو سکتا ہے او بولو او ولی ہو سکتا ہے جن نے آپ کدی نماز ہی نہ پڑھی ہوئے ولی ہو سکتا ہے جنہوں پتہ ہی نہیں چوتھا کلمہ شروع کتوں ہوندے وہ ولی ہو سکتا ہے بولی تے جڑا اپنے سکے پتر نو سیدھے راہ تے نہ لا سکے وہ ولی ہو سکتا ہے بلا جڑا اپنے انہوں نہیں سمجھا سکتا تینوں میں نو کی سمجھانا ہوندے ہو تے نہ نڑکے دا کام ہوندہ ہے پانی دینا نہیں سمجھا ٹھیک ہے نا جدوں نڑکا سک جاوے پانی نہ دے وے لوکیو دے وچ پانی پا کے پھر پہلا پانی چکاؤں دے نہیں شباز صاحب گل ٹھیک ہے نڑکے دا کام میں پانی دینا جے پانی نہ دے وے وہ کباڑی ہے وہ کچھ بھی نہیں کسے کام دا نہیں جڑا ولی فیض نہ دے وے میں انہوں ولی نہیں منتا جیسے ولی کو فیض نہ لبے انہوں میں ولی نہیں منتا تے کئی او ماشاءاللہ جی سبحان اللہ جی ساڑھے پیر صاحب او جی کیا بات ویکھو جی نورانی چہرہ میں کہ خوراک کی آجی 2.5 کو کنڈے دیں دے سویرے ناشتے تے میں کہ ناشتہ ریت ہو گیا سویرے تے 12 بجے دا لنچ انہیں کوئی نہیں ہوگا بس پیر صاحب کوئی تھوڑیاں چامپاں کھا لیں دیں بکرے دیاں تے میں کہ رات نو اجے پسند تے اونٹ دا گوشت کر دینے میں کہ کیا بات ہے اے نہیں خوراک میں کہ ایڈی تے 4.5 دن خوراک دیتی ہوئے ہو دے بوتھے دے بھی نور آ جاندہ تو کہنا کنوں پہ آئے ہوئے اور سید دستا نہیں ہوئے ایڈی خوراک دیتی ہوئے کٹے دے منہ دے نور ہوندہ کہ نہیں ہوندہ ہے لوگوں یاد رکھے آجے ایک کوئی کل یاد رکھے آجے جیڑا اپنے راہ دے نہ چلے جیڑا مدینے والے دی سنت تارک ہوئے پہمیں حواما میں چڑھ کے بکھاوے او بڑا تے ہو سکتا بلی نہیں کی ہو ماشاءاللہ ساڑھے بڑے ہی قابل قدر میرے بڑے ہی ڈاڑے ویر عاشق رسول اے او جنے اللہ دی قسم ہے اے او جنے لوکی اقتدار وچ ہوندے نے او اپنی نسلاں دا اپنا سوچ دے نے اینو جدو رب نے اختیار دیتا اقتدار دیتا
انہیں ایک کوئی نیتی سی کہ جتھے جا کے بہنا ہے نا اوتھے اپنے بھی نے بگانے بھی نے. ہاں جی اوتھے مائنارٹی بھی ہے تے میجارٹی بھی ہے. کیوں جی اندلی صاحب؟ مائنارٹی بھی ہے تے میجارٹی بھی ہے. تے ہاؤس دے وچ قرارداد پاس کروا کے تلاوت دے نال پنجاب اسمبلی وچ جن نے سب تو پہلا نعت شروع کرائی ہے او دا نام جے طاہر اندلی. اے او جنا جے. اللہ پاک سلامت رکھے. اللہ میرے ویر دیاں عزت دے اندر برکتاں عطا کرے, عمر دے اندر برکتاں عطا کرے. آمین ثم آمین. حضرات توجہ چاہنا میں عرض پہ کرنا چونکہ مینوں نہ اس پاسے لایا ہے تے میں لگا واں تے میں غوث پاک دیاں عظمتاں تو سناواں دا تھوڑی 11ویں والے دا بھی ذکر سنانا ہے تے کیوں نہ ہوے 12ویں والے دا ذکر میں 11ویں والے دی زبانی سناواں. ہاں جی 12ویں والے دا ذکر میں 11ویں والے دی زبانی سناواں. حضرات اس بات نو یاد رکھیا جے او ولی ولی نہیں جے ہوندا جے کول فیض نہ لبے. جیڑا ہاتھ کرے او ولی نہیں. تو جانا کسے دا مرید ہو جا میں سائیکل تے. ہاں جی سال بعد ویکھی جدو جا کے مرید ہوویں بیعت ہوویں تے پیر صاحب کول جامع ہووے تو سائیکل تے ہوویں سال بعد تیرے کول پھر سائیکل ہے تے پیر صاحب مہران گڈی تے بیٹھے نے. ہیں دوجے سال جاویں تیرے کول پھر سائیکل تے پیر صاحب جی ایل آئی تے بیٹھے نے. چوتھے سال جاویں تیرے کول پھر سائیکل تے پیر صاحب پراڈو تے بیٹھے نے. ہیں پنجویں سال جاویں تے پیر صاحب دے 6 ماہ پوئمی ہیں تے نال 2-4 باڈی گارڈ تے نال ایک پراڈو تے اگے پیچھے پروٹوکول تے تو پھر ٹوٹے سائیکل تے میں تو پھر ٹوٹے سائیکل تے میں. جیڑا نڑکا پانی نہ دے وے انہوں نڑکا نہیں کہندے. سمجھو میں کی کہہ رہا ہوں. اور جیڑا تینوں سائیکل تو پراڈو تک نہیں پہنچا سکدا او ولی نہیں ہوں. جیڑا آپ خاک نشین ہو جاوے منن والیاں نو عروج ثریا عطا کر دے وے انج نظر اٹھاوے انج نظر اٹھاوے تے چوراں نو کتب بنا دے وے انہوں اللہ دا ولی کہندے. نظر اٹھا کے چور نو کتب بنا دے وے انہوں اللہ دا. تے اج کل تے شاہ گنیوں مکدے ہی نہیں نا. ہاں جی جیڑی اٹ چکو گیا نا تھی اٹ چکیا شاہ نکلدا ہے. ہن جیڑی چکن لگو اودے تے 4-5 بیٹھے ہوندے. ہاں توڑی شاہ لسوڑی شاہ پسوڑی شاہ چٹے شاہ کالے شاہ بگے شاہ ٹگے شاہ سڈے شاہ کٹے شاہ. ہاں جی او شاہ اے شاہ مر گئے بھی سائیں مر گئے ہوئے نا تے مکنے ہی نہیں ہے نا. ماں پٹھانی پیو جلا وچوں نکلیا او شاہ او شاہ او شاہ. ہاں جی اے وجہ دے اے دے ساڈے مسلک دی اصل بدنامی. میں ایسے لوکاں نو جاننا وا میں نام نہیں لینا چاہتا میرے منصب دے لائق نہیں جڑے میرے حافظ آباد دے ضلع وچ اٹھ کے آ کے ایتھے سید بنے. ایسے لوکاں نو میں جاننا وا تو لوگ انج مندے نے چھٹ گلاں دے اینی عزت جمن والی ماں دی نہیں کردے جنی پیر دی کردے نے. اوے اللہ دی قسم ہے سب تو بڑی پیر تیری ماں ہی تے تیرا پیو ہے. جے او راضی نہیں ہو نا اے پیر کیڑے کھیت دی مولی آ تو کعبے دے غلاف نال لٹک کے ساری عمر روندا رہے نا تیرے ماپے نہ راضی ہون تے عرشاں والا رب بھی تیرے تے راضی نہیں ہونا. تے کوئی ٹرینڈ ہو جا چل گئے. میں اکھاں نال شاہداں مغل صاحب بیٹھے نے افضل صاحب بھی ہور بھی تھے لوگ دوست احباب ایسا لوکاں نو جاننا وا بڑھیاں بندے آ کے سیدھے سجدے پیر صاحب دے پیراں چ نہ بوتھے تے داڑھی ہے نہ مچھ تے کی جی شاری بڑے نے باویری بڑے نے پھٹے منہ تیری ولایت دے ہوئے. تو کون ہے اے ہو جا پیراں دا تے میں آپ غوث پاک ہاں. تو کون ہوے تے پھر جیڑی کوئی پہلاں تے بیوڑیاں جانا نہیں چاہیے جے کوئی ٹوری جاوے کوئی غیرت کاری لوے کہ شرم آ جائے کوئی نقاب شکاب کیتا ہوئے تے آندے نے بی بی منہ تو کپڑا لا تے دلیل کی دیندے نے جی شاہ جی میں پردہ کرنی ہے بابا جی
کملی کڑی نہ ہوئے تے تینوں ویکھیا نہ تے قیامت سجانا گا کیویں تینوں لتر پاؤندیاں باہر نہیں ہونی تیری قیامت بڑھیاں سجانے دی ڈیوٹی ہوئے تو کچھ حجا کر ہوئے لوکو بچاؤ انہاں لوکاں کولوں اپنے آپ نو اپنے اہل و عیال نو بچاؤ بچاؤ خدا دی قسم چک کے کہنا وا منزل مقصود تک پہنچنا ہی تے ماں دے پیر پھڑ لے باپ دی خدمت کریا کر حضور دا فرمان ہے رضی الرب فی رضی الوالد میرے نبی کریم فرماندے نے جیڑا رب نو راضی کرنا چاہے سرکار فرماندے نے بڈھے پیو نو راضی کر لے عرشاں والا رب تیرے تے راضی ہو جاوے اے دو او پیر لنگ گئے گزر گئے او گزر گئے جنہاں دی شان میں پیرے باہو فرماندے نے آ فرماندے نے جنہ عشق نمازاں پڑیاں ہائے جنہ عشق اوے نمازاں پڑیاں او کدے نہیں مرے دے ولیاں دے دربار آئے اتے اوے ویکھو اج وی دیوے پہ بڑھدے اج شیران دیاں ماریاں گدڑ کھاندے پہنا میں بکھاؤنا اوے تے پکی گالے نا جناب نوح پیغمبر دا پتر بے ادب ہو گیا سی یہ تے پڑھی لکھی گل ہے نا اینو تے کوئی نہیں چٹھلا سکدا جے نوح علیہ السلام دا پتر اور ایک شرط نہیں جے دین وچ کوئی قانون کوئی ضابطہ کوئی لا نہیں ہے کہ نبی پیو نبی ہوے تے پتر بھی نبی ہوے اے شرط نہیں یہ ضروری نہیں کہ ولی ہوئے تے ولی دا پتر بھی ولی ہوئے اے کدھرے نہیں لکھیا ہاں جنہوں رب سیدھے راہ لا چھڑے جدے تے رب کرم کر چھڑے تے ولی تے او ہوندا ہی نا ماں دی گود وچ آوے تے لوگ رمضان دا چن ٹوٹن تے مطلع ابر علود ہوئے تے روڑا پہ جاوے کوئی اکھن چن چڑیا ہے کوئی اکھن نہیں چڑیا تے آندے نے آؤ ہاں جرا زہرہ دے آل اولاد دے کر چلیے تے حضور غوث پاک دی امی جان آپ نے دروازے تے آکے لوگ دستک پہ دیندے نے سیدہ لوگ کش مکش وچ نے تے زب زب دا شکار نے کنفیوز ہو رہے نے فرمایا گل کی اے تسی دسو تہاڈا کی مشورہ کی خیال ہے رمضان دا چن چڑھیا یا نہیں فرمایا ایتھے کھلو وہ ہونے ہی دسنیاں جا کے غوث پاک نو سینے نہ لایا میرے غوث نے دودھ پین تو انکار کر دیتا باہر آ کے فرمایا لوگو میں زہرا دی تھی حسین دی بیٹی نسل رسول الاعلان چیلنج نہ کنیا جو کائنات وچ اعلان کر دے وہ رمضان دا چن چڑھ گیا اے روزے آ گئے انہاں کہا دلیل آپ فرماؤں لگیاں جدوں بھی رمضان آوے میرا پتر میرا دودھ نہیں پیتا اے غوث پاک دی شان ہے غوث پاک دی چلیے پھر بغداد شہر سلطان العارفین فرماؤں نے بغداد شہر دی کی نشانی اچیاں لمیاں جی ایران تن میرا اوے پرزے جویں درزی دیاں ہیں
لی ایران ہو اینالی راندی میں گل کفنی پاکے تیرل سنگ فقیران ہو بغداد شہر دے میں ٹکڑے منگساں تے کرساں میران میں 11ویں والے دا بھی تے نال 12ویں والے دا بھی ذکر کرن لگا اس واقعے نو منسلک کر کے شاہدہ و مبشرہ شاہد بھی بشارت دین والا بھی و نذیرہ ڈر سنان والا بھی و داعیان اللہ باذنہ و سراج منیرہ اے اللہ والو چمکدا ہویا آفتاب بن کے آن والا ادھر حضور غوث پاک دی شان سننیاں مقام ویکھی ادھر مدینے والے دا شان سن ماشاءاللہ بڑی پیاری آواز عالمی شہرت یافتہ میرے برادر اصغر جناب بلال قادری صاحب ماشاءاللہ تشریف لے آئے اللہ پاک انہاں دے سوز و گداز دے اندر علم و عمل دے اندر اللہ کریم برکتاں عطا فرمائے انہاں دے والد گرامی نو کئی بار میں ملاقات بھی ویراں نال بھی باہر کیف اج سامنے بھی ساڈی ملاقات دا اے بہانہ حضور دی محفل بنی باہر کیف تسی انشاءاللہ سنو گے جڑے جاگ دے ذرا کو مینوں ماشاءاللہ ہتھاں دی زیارت کراؤ ماشاءاللہ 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 حضرات بغداد دا شہر ہے پیراں دے پیر دا دربار ہے اس شہر دا والی کون ہے بادشاہ کون ہے او دا نام ہے خلیفہ ہارون رشید خلیفہ ہارون رشید اے او بندہ ہے جدی نیک پاک دامن بیوی نے بغداد شہر وچوں عرفات دے میدان تک حاجیاں واسطے نہر کڈائی اج بھی نہر زبیدہ پیر صاحب اج بھی نہر زبیدہ او دے آثار جڑے نے نظر آوندے نے جدو حاجی جاندے نے عمرہ کرن واسطے جاندے نے یا حج کرن واسطے جاندے نے تے عرفات دے میدان دے نال جدو جائیے نا او دے ول تے پہاڑاں دے نال نال پیلے رنگ دی ایک دیوار نظر آوے گی کسے کولوں بھی پوچھو نا اے کی ہے تے او دا نام دسن گے ایندا نام ہے نہر زبیدہ کی نام ہے بولو اللہ سارے نو مدینے لے جائے اللہ سارے نو مکہ المکرمہ دی زیارت نصیب فرمائے نہر زبیدہ اے آپ بھی بڑا نیک پاک بندہ سی اے دی بیوی بھی نیک دامن سی اے ہوئی جنا ہے جدے بارے تسی اکثر سنے ہیں ایک دن دو میں میاں بی بی نکلے تے چل دے ساحل دے قریب گئے ایک بزرگ سی جدہ ناسی بہلول درہ او پیر دیوتے مٹی دے گراؤندے بناوے پیا ریت دے نال تے زبیدہ بیگم اگے بدی تے کہندی بابا اے کی پہ کرنا ہے اگے جنت دے محل پہ بناونا اگے بیچ نہیں اگے آہو کنے دا اگے 10 درہم اونے جدو بٹوا کھولیا 10 دیتے تے خلیفہ ہارون رشید نال آندا اگے سنیا پڑھیا سی اج مینوں پریکٹیکل ہو گیا کہ باقی عورتاں دی عقل گت پیچھے ہوندی ہے تو پاگل ہوئی ہے چلی ہے دیکھتے صحیح مٹی دے گراؤندے تے تو جنت دے محل دے 10 روپے ایویں ہو سکے بادشاہ کو ہو کی گئی خلیفہ ہارون رشید تینوں ہو کی گیا تیری کوئی بادشاہیت کوئی کمی آ گئی کوئی 10 درہم دے نال کی ہو سکے ہے کچھ نہیں پر تیری عقل تے مینوں کہ رشک ہوندا کہ کر دی کی پئی وقت گزر گیا رات پئی بسترے دے اوتے لیٹے نے اکھاں لگیاں ادھر کی ویکھیا ہارون رشید نے کہ خواب دے اندر رب نے سارے حجاب ہٹا دیتے جنت دیاں سیراں پیا کرے اچھی بولو او جنتی روح بول چھڑو
جنت دیاں سیراں پہ کرے تے ٹردا ٹردا کدی اس مالل کدی اس زمرد زعفران تے ہر پاسے سونے زبرجد اور چاندی ہیرے جواہرات تے بیندا بیندا ٹردا ٹردا ایک محل دے کول آیا تے باہر او دے تختی لگی بورڈ لگا زبیدہ خانم کی لکھا ہے بولی زبیدہ خانم او دی بڈی دا نام لکھا آندا واہ بھائی واہ یہ تے اپنی بیگم دے اپنے گھر ہویا پھر اندر جان لگا پھر کہا نا بھائی ٹھہر جا رک او بھائی او ہلو او ٹھہر بھائی سٹاپ ہو سکے میری بڈی دا گھر ہو سکے او دنیا تے ایتھے عملہ اپو اپنے ایتھے اپنے نال ہی آونا ہی ایتھے او دی اجازت ہاں تینوں اجازت ملے گی مگر او دی اجازت مشروط ہے او کوے تے پھر اینا ہوئے تے تڑپ کے اٹھیا تے فٹا فٹ بڈی نو جگایا جے سرگی دا ٹائم آندہ چل آ سیر نو چلیے آندھی آج ویڑے نالی آندہ آگ اٹھ چلیے تجدی نماز پڑھی تے ٹور پہ ٹور دے پھر سائل تے گئے تے او ہوئی بہلول دا نا اللہ دا ولی برگزیدہ بندہ جنوان دے نا پہنچیاں سرکاراں اصل پہنچیاں سرکاراں او لوگ سن او لوگ نے پہنچیا تے او ہوئی بہلول دے نا ہوئی عمل پیا کرے تے کل بڑی پوچھتی پئی جاپے پوچھنے لگا بابا کی پیا کرنا ہے تے بابا اندر بیندا نہیں پیا مٹی دے گھر پہ بنانا ہے کہ گھر پہ بنانا تے کی ہے کہ اگر جنت دے محل نے اے بیچنا اگر آہو کنے دا اگر 20 درہم دا اے راتی تو دساں دا دیتا ہے اگر انہیں بین ویکھیا سودا کیتا ہے تو راتی ویکھ کے آیا ہے تو راتی ویکھ کے آیا ہے انہیں بین ویکھیا سودا کیتا ہے خلیفہ ہارون رشید جی میں اج میرے ویراں نے قاسم علی صاحب نے پئی شباز صاحب نے دیگر انہاں دے رفقا جتنے بھی نے انہاں سارے ویراں بھراواں نے رل کے میں انتظام کیتا ہے حضور دے میلاد دا خلیفہ ہارون رشید نے بھی ایک دن انج میلاد دی محفل دا انتظام کیتا شاہی دربار دے اندر جی میں اد کی عمران خان نے سرکاری طور دیتے حضور دا میلاد مناؤن دا اعلان کیتا انہیں بھی میلاد دی محفل جڑی ہے پرائم منسٹر ہاؤس دے وچ رکھی دنیا دے بڑے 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 کاری قرہ حضرات نعت خواہ حضرات نو دعوتاں دے دیتیاں تے خصوصی خطاب کدھا رکھیا یارویں والی سرکار دا کدھا رکھیا خطاب بولو یارویں والی سرکار دا حضور پیران دے پیر روشن ضمیر محبوب سبحانی قطب ربانی قندیل نورانی شہباز لامکانی الشیخ عبدالقادر جیلانی الحسنی الحسینی الجعفری البغدادی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا خصوصی خطاب رکھیا اس زمانے دے رواج دے مطابق فلیکسا چھپ گئیاں پبلسٹی ہو گئی گلیاں ملے سج گئے دن بھی آ گیا تاریخ بھی آ گئی پڈال بھی سج گیا قرہ حضرات تلاوتاں پہ کردے نے نعت خواہ حضرات نعتاں پہ پڑھدے نے تے پورے بغداد دے اندر جگمگ جگمگ گلیاں مہک رہیاں نے گلیاں جگمگا رہیاں نے شہر جگمگا رہا ہے اسے شہر دے اندر ایک بڑی ماڑی جی کمزور جی مائی سی جدے سر دا سائیں کوئی نہیں جدہ پتر کوئی نہیں ایک کل مکلی تھی ہے تو جدو انہیں سنیا نا کہ حضور دا میلاد ہے تے اپنی تینوان دی تھی ہے آج میلاد نہیں ہو حضور پاک دا انہیں بادشاہ نے رکھا ہے آگے آہو تے میں چلیے نا چل اماں ایک ہی گال ہے حضور دا تے میلاد سننا چاہی دے حضور دا میلاد سننا چاہی دے ان بڑی مائی اپنی تینوں نال لیں دی چھوٹے دی ٹیک لگاؤں دی ٹک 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 ہولی ہولی رفتہ رفتہ خرانے سہارا لیا نال ٹور دی گئی جدو اندر پنڈالے داخل ہونے لگی نا جی میں تو سا انٹری رکھی ہے گیٹ بنایا ہے اندر داخل ہونے لگی تے باہر گن میں نہ روک لیا اور سکیا میں روک بے پتر کی ہوئی تلاشی لینی ہے کوئی میں بم دھماکہ کرنا ہی ہے ہویا کی یا کی آنا کی اما ٹھہر جا بے پتر کی کہنا ہے اما کوئی انٹری کارڈ کوئی پاس کوئی انویٹیشن کارڈ کوئی ہے ہی ہو سکے وہ کی ہوندہ ہے جا قسمانو کھا فرد دفعو ہو سکے بے بے تینو کہیں دا پہ ٹھہر جا یہ تھے بڑے بڑے وزیر تے بڑے بڑے مشیر تے سفرا تے بادشاہ تے بڑے بڑے عالمی شہرت یافتہ لوگ آئے نے اے بادشاہ دے محل دے وچ محفل ہے شاہی محفل ہو رہی ہے
ایتھے او بندہ داخل ہو سکتا ہے جدے کول دعوت نامہ ہوئے، جدے کول انٹری پاس ہوئے، جدے کول انٹری کارڈ ہوئے، انویٹیشن کارڈ ہوئے، او اندر جا سکتا ہے۔ مائی آندھی پچھاٹ تکا دی تو مائی اگے جان لگی، انہیں مائی دا باں پھڑی آندھی کہن لگا آندھا بے بے تو بزرگ ہے، تینوں میں عزت نہ کہندہ پیا، تو اندر نہیں جا سکتی۔ ایتھے امیر لوگ بڑے بڑے وزیر آئے نے، بڑے بڑے خاندانی لوگ، بڑے بڑے باہر دے ملکاں تو لوگ آئے نے۔ تے بائی بڑھڑی نے جدوں انی گل سنی نا، اکھاں وچوں آنسو آ گئے، رو کے منہ مدینے وال کر کے کہندی آندھی سونیا اج پتہ لگا تو تے پھر امیراں دا ہی نبی ہاں، ساڈا تے کچھ نہیں لگدا ہیں، تو تے امیراں دا ہی نبی ہے۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم حضور دی محبت دے اندر روندی پئی ہے، آندھی اے مازاق دے کاجل والیا، ودوحا دے چہرے والیا، میں تے اے سنیا میں تو کائنات واسطے رحمت بن کے آیا میں، تو شاہد بن کے آیا میں، تو نذیر بن کے آیا میں، تو سراج منیر بن کے آیا میں، اے مازاق دے کاجل والیا اج میں نو پتہ لگ گیا وے تو تے امیران دی نبی ہیں، تو تے ساڈا کچھ نہ لگدا ہویاں، ساڈا تے کچھ نہ لگدا ہویاں۔ مائی روندی تے کرلاندی گھر ول ٹر پئی ہے، تی کہندی ہے نی اماں رونا، نی اماں رونا، نی اماں رونا، کی ہوئے اجے نہ داخل نہیں ہون دیتا، حضور دی مجلس وچ نہیں جان دیتا، حضور دی محفل وچ نہیں جان دیتا، اسی گھر چلنیاں وا، اسی گھر وچ جا کے حضور دی محفل کر لینیاں وا۔ حضرات کی ہوندا پیا وے، گھر وچ آ جاندیاں نے، ایک چادر بچھا لینیاں نے، اوے پچے چنے لے کے ایک گلاس پانی دا رکھ کے ٹھی اللہ دے کلام دی تلاوت کر دیئے، کہندی ہے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ اللہ دا قرآن پہ پڑھ دیئے، ماں سن کے کہندی سبحان اللہ، ماں کہندی ہے سبحان اللہ، دی اللہ دا قرآن پڑھی جا رہی ہے، کہندی ہے فتوحا واللیل اذا سجا، دی اللہ دا قرآن پڑھ دیئے، تے ماں کی کہندی ہے، ماں کی کہندی ہے سبحان اللہ۔ ہن ماں چپ تھی چپ کر گئی ہے، اما میں قرآن پڑھیا وے تو مدینے والے دی نعت پڑھ۔ ہن ماں جڑی ہے اکھاں وچ آنسو لے کے، اکھاں وچ آنسو لے کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ عرض کردی پئی ہے، اے مازاق دے کاجل والیا، حلیمہ دی کلی نو پاگ لاؤن والیا، اے غریباں تے یتیماں دا مل جاتے ماوا بن کے آن والیا، سونے میں تے سنیا ہے وے، سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، ہمارے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ، ہمارے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ یا حبیب اللہ، ہمارے گھر میں بھی ہو جائے چراغاں یا عزیزان گرامی۔ ہن ماں جڑی ہے او نبی دیاں نعتاں پڑھدی پئی ہے، کدی کہندی ہے اے مازاق دے کاجل والیا، خدا دی خدائی دے بادشاہ وا، ودوحا دے چہرے والیا، ماڑی ضروراں
سونیا چڑک کے کٹ دتا گئیاں چھڑک کے مینوں بھیج دتا گیا وے تو یا نبی دی محفل وچ نہیں جا سکتی سونیا تیرا ذکر پیاں کرنیاں واں مازاق دے کاجل والیا تو ہی نظر کرم فرما دے سونیا نظر کرم فرما دے تے میرے نبی دی شان اے وے حریصٌ علیکم بالمومنین رؤوف الرحیم اے میرے نبی دی شان تے مقام ہے میرے نبی مسلمان بھائیو جنہ کو پیار نال یاد کرے میرا نبی اونی محبت نال او تے کرم فرماوندا ہے میرے نبی امام الانبیاء اونی محبت نال کرم فرماوندے نے اگر ہو جذبہ کامل تو اکثر ہم نے دیکھا ہے وہ خود نزدیک آ جاتے ہیں تڑپایا نہیں کرتے میرے نبی امام الانبیاء دیاں صفتاں بیان پہ کر دیں مسلمان بھائیو عرض کر دیئے اے مازاق دے کاجل والیا کسے نو اپنی بادشاہی تے مانے کسے نو وزارتاں تے مانے کسے نو اپنے پروٹوکول تے مانے اے مازاق دے کاجل والیا سوا تیرے نہیں کوئی ہمارا یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی سہارا یا فضا گونجے ذرا جنہوں میرے نبی دی رحمت دے مانے کہہ لو اے مازاق دے کاجل والیا خدا دی خدائی دیا بادشاہ وا سوا تیرے نہیں کوئی ہمارا یا سوا تیرے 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 سوا تیرے یا سیدی یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی ہمارا یا سوا تیرے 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 یا سیدی یا حبیب اللہ سوا تیرے نہیں کوئی ہمارا یا اور تم ہی ہو یا آخری میرا سہارا یا عزیزان گرام ادھر ماں تی جڑیاں نے حضور دا میلاد پیاں پڑھدیاں نے گھر وچ بیٹھیاں ہویاں ادھر خلیفہ ہارون رشید وقت دا حاکم او دے شاہی دربار دے اندر محفل میلاد عروج دے وے نات خان بھی پھگت گئے قراز رات بھی پھگت رہے آنڈی گوانڈی علماء کرام جڑے قرب و جوار وچوں دور و نزدیک تو آئے سارے پھگت گئے ہن انتظار پہ ہوندا خصوصی خطاب والے دا خصوصی خطاب والے دا انتظار ہے خصوصی خطاب پیران دے پیر روشن ضمیر محبوب سبانی انتظار ہو رہا وے سجے کھبے سٹیج تے کوئی ادھروں کان جوڑے کوئی ادھروں اوے حضور غوث پاک نہیں آئے وہ کہ نہیں ویکھیا تے نہیں دوجا کہ باروں ویکھ کوئی ویکھ گیا ہو تے
بادشاہ بھی پریشان ٹائم بڑا ہو گیا وے ویکھو جی اجے تک سارے مولوی نات خواہ بھگت گئے تے پیر صاحب تے جے آئے نہیں نوکراں چاکراں نوں کہندا جاندا جاؤ پتہ کر کے آؤ حضور غوث پاک کیوں نہیں آئے کیوں نہیں آئے ادھروں جاندے پے نے نوکر چاکر گئے گھر دے دروازے تے دستک دتی تے گھروں پتہ چلیا حضور غوث پاک گھر وچ نہیں مسجد چوں پتہ کر لو جامعہ مسجد بغداد وچوں پتہ کیتا اتھوں پتہ لگا جی ہونی تھوڑی دیر ہوئی حضور باہر نو نکلے نے ایس گلی انج نو بڑے نے بس تھوڑی دیر ہوئی ہے نوکر چاکر گلیاں تلاش کردے کردے کدی کسے کولو ایتھے غوث پاک نہیں ویکھے ایتھے غوث پاک سرکار نو نہیں تکیا آکھے اجے ہونی کولوں ہی لنگ کے گئے نے ادھر محفل عروج تے ادھر تیاں ماواں تیاں گھر وچ بیٹھ کے کملی والے دا میلاد پیاں پڑھدیاں نے اچانک میرے نبی امام الانبیاء دا ذکر کردی کردی بڈڑی مائی جیڑی ہے بڈڑی مائی وجد وچ آ گئی نعتاں پڑھدی پڑھدی اے مازاق دے کاجل والیا سونیا آسمانی تارا آسمانی تارا کملی والڑیا سانو تیرا سہارا اے کملی والڑیا سانو تیرا سانو تیرا کملی والڑیا سانو تیرا علم نشرہ دا سینہ علم نشرہ دا سینہ لوکاں دیاں لکھ ٹھارا ساڈی ٹھار مدینہ بولو لوکاں دیاں لوکاں آئے لوکاں دیاں لکھ ٹھارا ساڈی ٹھار عزیزان گرامی مائی وجد وچ آ گئی نعتاں پڑھدی پڑھدی حضور دے قصیدے پڑھدی پڑھدی حضور دے ترانے گاندی گاندی اٹھ کے بیڑے دے وچ وجد نال گھومدی پئی ہے کدی ایس نکرے کدی ایس نکرے بس نبی پاک دا ذکر کردی جا رہی ہے میرے نبی کریم دا ذکر ہی کردی جا رہی آننا کو آننا بیبیاں چھاتے چڑھ گئیاں مائی پاگل ہو گئی مائی دا دماغ ہل گیا وے ویکھو مائی دے پرزے ٹھلے ہو گئے ایک ہی ہوندا کی بے کدی ادھر کدی ادھر تے کدی مائی دی ویڑے وچ گھومدی ہے کدی کچی دی کند دے نال لگا ہویا ٹوٹا ہویا دروازہ باہر اوندی ہے باہر چاتی گلی وچ ماردی کدی سجے ویندی کدی کھبے اندر ٹر جاندی ہے پھر جا کے ویڑے وچ گھومن لگ پیندی آننا کو آننا اوتے کھلو کے بنیرے دے کول کہنیاں نے مائیے نہ تیرے سر دا سائیں تے نہ پتر نہ کوئی خزم نہ کوئی پتر نہ تے کوئی تیرا رشتے دار نی نالے بیڑے وچ گھومنی ہے نالے گلی وچ چاتیاں مارنی نکی نو اڈیک دی پئی ہے نکی دے راہ ویندی پئی ہے نکی دے انتظار پہ کرنی ہے تے مائی آندی نی مینوں پاگل نہ سمجھو نی مینوں پاگل نہ آکھیا جے میں پاگل نہیں میں چلی نہیں میں دیوانی نہیں میں تے حضور دے شمع رسالت دی پروانی ہاں میں تے نبی کریم دیاں زلفاں دی قیدیاں میں تے اپنے نبی دی خادمہ ماں میں تے نبی دی غلام ماں میں تے ویندی پئیاں کدی سونا آئی جاوے گا پئی تک نہیں راما میں اپنی زبان حال میں جواب دیں دیئے نی بی بیو نی کی پوچھ دیاں کدے راوے نہیں مائی بول کے کہیں دیئے کی پوچھ دیاں میں تک نہیں راما میں خرے سونایا جاوے پئی تک نہیں راما میں خرے سونایا پئی تک نہیں
لکھنی یاراما میں خرے سنایا جاوے اکھاں راواں چ وچھاواں میں خرے سنایا عزیزان گرامی ادھر بادشاہ دے درباری نوکر چاکر جڑے نے ڈھونڈ دے غوث پاک نو گلیاں کدی اس گلی کدی ایس گلی تے پھر اس گلی دے وچ ہی آ گئے جس گلی وچ بڈڑی مائی دا مکان ہے بڈڑی مائی دا مکان چل دے آ کے مسلمان بھائیو کدی کسے کولوں اے حضور غوث پاک نو ویکھے اے ہونی بالکل گزر کے گئے نے ٹردے آئے تے ویکھ دے کی نے کچی جی دیوار ٹوٹا ہویا دروازہ وے اس ٹوٹے ہوئے دروازے دی دہلیز دے اوتے فقط دا غوث سر جھکا کے بیٹھا ہویا وے فقط دا غوث جیڑا وے اس ٹوٹے ہوئے دروازے دی دہلیز نو مل کے بیٹھا اللہ یا رسول اللہ دستگیر ماشاءاللہ ادھروں پوچھے ابے ہوں او سامنے جدو بیکھیا تے ٹوٹے ہوئے دروازے دی دہلیز دوتے میرا غوث جڑا گردن جھکا کے بیٹھا ہویا ہے نوکر چاکر بادشاہ خلیفہ ہارون رشید دے جدو بیکھیا غوث پاک خوشبوواں کیونکہ سید دے کولوں خوشبوواں ہوندیاں سید کولوں خوشبوواں ہوندیاں رہندیاں نے اج ویکھیا دے وقت دا غوث گردن جھکا کے نظراں نیویاں کر کے کندھے دے اوتے ہاتھ رکھیا حضور غوث پاک نے جتوں ویکھیا سلام عرض پہ کردے نے میرے پیر نے جواب دیتا جدوں ہاتھ جوڑ کے عرض کردے نے حضور تواڈا انتظار پیا ہوندا ہے فرمایا کتھے اگے بادشاہ دے اوتھے محفل سجائی ہوئی ہے بادشاہ دے محل دے اندر پنڈال دے وچ ساری دنیا تواڈے انتظار وچ بیٹھی ہوئی ہے چلو چلیے فرمایا کتھے اگے محفل وچ اگے کدی محفل اگے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی فرمایا جا پوچھ کے آ کدی محفل سجائی آ اگے حضور اے کیڑی پوچھنے والی گل ہے اسی دس دینے ہاں بادشاہ کولوں کی پوچھنا ہے حضور غوث پاک نے فرمایا او کدی محفل ہے اگے جی نبی کریم دی فرمایا جا کے بادشاہ نو کہہ دے جدی محفل تو سجا کے بیٹھا ہے محفل والا تے مائی بڈڑی دے گھر آیا ہویا جدی محفل تو سجا کے بیٹھا ہویا میں او تے بڈڑی مائی دے گھر آیا ہویا سوا تیرے نہیں کوئی سہارا یا حلیمہ دی کلی نو پاگ لاؤن والیا بغداد شہر وچ بڈڑی مائی دے گھر وچ آؤن والیا سونیا اینا جوانا نے اینا عاشقاں نے اینا دیوانیاں نے تیری محفل سجائی ہوئی مازاق دے کاجل والیا تیری بارگاہ وچ عرض کرنے پرشن ہارے رم جھم برشن ہارے رم جھم دو بوند ادھر بھی گرا جانا جی دو بوند ادھر بھی گرا جانا جی دو بوند ادھر بھی اور منجدار میں ہو بگڑی ہے ہوا منجدار میں ہو بگڑی ہے ہوا موری نیا پار لگا جانا جی موری نیا حضور غوث العظم دے منن والے ہو او پیران دا پیر بڈڑی مائی دے بوئے نو مل کے بیٹھاوے صوفی صاحب صوفی انعام قادری صاحب اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیوانے حضور دی شمع رسالت دے پروانے غوث پاک دے دردے منگتے بن کے اور جنہیں 11 سالان دی ڈبی ہوئی بیڑی تار دیتی ہے غوث پاک دے نانے دے فقیر بن کے سی بھی کہہ لئیے اے مدینے دے لاڑیا اے بدو
ودوحا دے چہرے والیا اے مازاق دے کاجل والیا ودوحا دے مکھڑے والیا منجدار میں ہوں بگڑی ہے ہوا موری نیا پار لگا جانا جی موری نیا بولو موری نیا پار عزیزان گرامی ادھر ہن حضور صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری ہوئی ہے جناب حضور غوث العظم وقت دا غوث جیڑاوے بڑھڑی مائی دی دہلیز مل کے بیٹھاوے ہن مسلمان بھائیو میرے نبی کریم دی آمد ہوئی ہے بڑھڑی مائی دے اتے وجد تاری ہو گیا وے بڑھڑی مائی نو سجدہ کچھ نہیں ہن میں کچھے سرکار نو بٹھاواں میں کچھے سرکار نو بٹھاواں میں کیویں حضور دا استقبال کراں میں کیویں جی آیا نو آکھاں میں کیویں میں نبی کریم دا پروٹوکول پیش کراں تے مسلمان بھائیو دیاں دینی اماں ہو گی نی دیئے تینوں نظر نہیں آؤں گا نی اماں بیندی تے میں پیاں پچھنا تیرے کلو چانیاں تے میں بڑھڑی انج انگلی دا اشارہ کر کے کہندی ہے اے بے خلوو نی آننا کو آننا نی سکھیو تے سہیلیو نی جدی یاد وچ میں کملی ہوئیاں او مدینے والا سونا آ گیا جے نیو سونا مدینے والا آ گیا جے آنڈنا کو آنڈنا پوچھ دیا نے کتھے تے مائی بڑھڑی انگلی دا اشارہ کر کے کہن دیا ویکھ لو بدوہا مکھڑا بدوہا مکھڑا واللہل زلف تاجدار گولا پیر مہر علی شاہ فرماؤں نے بدوہا مکھڑا واللہل زلف اوے مازاگ دا کجلا پایا ہے بدوہا مکھڑا واللہل زلف مازاگ دا کجلا پایا ہے اج سارے رل مل ایک کہندے نے اوے ویکھو رب نے یار سجایا عزیزان گرامی اگر ہو جذبہ کامل تو اکثر ہم نے دیکھا ہے وہ خود نزدیک آ جاتے ہیں تڑپایا نہیں کرتے عزیزان اللہ اکبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس بات پہ یا نبی اسی بات پہ اس پیغام کے ساتھ کہ میرا نبی شاہد بن کے آیا ہے میرا نبی شاہد بن کے آیا ہے شاہد گواہ کو کہتے ہیں کہ گواہ ہوں دئیو بے جڑا چشم دید ہو بے او دی گواہی زیادہ موت بے جڑا اکھا نال جنہیں ویکھیا ہو بے کننا نال سنیا ہو بے جنہیں کننا نال سنیا ہو بے ساڑا ایمان ہی ہے بے کہ اسی جو کہنے ہیں ساڑا نبی سن دے ساڑا نبی ساڑی التجانو آرزونو جستجونو مدانو ہر دعانو میرا نبی سندا بھی ہے تے جو سی کرنے ہیں ساڑا نبی ویندا بھی ہے ساڑا نبی ویکھدا بھی ہے تے جے ویکھے نا تے پھر گواہ نہیں جڑا جاندا نہ ہوئے کوئی کیویں دے گا ایک بندہ اٹھ کے ایتھوں تے باہر جا کے کسی وہ کوئی سرکاری نوکری تے جاوے تو اکھن جی کو گواہ لے کے وہ کوئی کسی کو سین کروا کے لیا وہ تسی او تھی پر حاجی پورے ٹور جاو تے اکھے بھائی جی میرے ذرا کو تصدیق کریا جو اکھے بھائی میں تیری کدی تصدیق کرا میں تینوں جاندا ہی نہیں تصدیق او بندہ کردا ہے جڑا جاندا ہوے تے پہچاندا ہوے بولو جاندا بھی ہوے تے پہچاندا بھی ہوے کہ قیامت والے دن میرے تے تیرے لجپال نبی نے تصدیق کرنی کلو اناسم بھی امامہم اسی سارے نے غوث پاک دے پیچھے ہونا
سارے نے غوث پاک دے پیچھے ہونا ہے، اگے اگے غوث پاک ہون گے، میرا نبی آکھے گا آ میرا پتر تو آ جا آ جا جا، وہ آکھیں گے آقا میرے نانا جی ابا حضور یہ میرے سارے منن والے، اچھا تصدیق کرنا ہے، لے تیری تصدیق دوتے میری بھی تصدیق ہے، تیری تصدیق ہوتے میری بھی تصدیق ہے، ادھر میرے غوث پاک سفارش کریں گے، نبی پاک تصدیق دی مور لان کے رب آکھے گا جنتاں دے بوئے کھول، رب آکھے گا جنتاں دے بوئے کھول دے وہ، کیونکہ ساڈا ایمان ہے وے۔ آخری گل تے نبی دا قصیدہ تے پھر میں بلال سرور قادری صاحب دے حوالے کرنا، ساڈا عقیدہ ہے وے کہ میرا نبی کل نبیاں دا ایمان ہے، ایک باری ہاتھ چکے آکھو ساڈا نبی کل نبیاں دا امام ہے، میرا نبی آخری رسول ہے، میرے نبی تو اچھی شان والا کوئی نہیں، نبیاں وچوں نبی تو اچھی شان والا کوئی نہیں، رب دی خدائی وچ نبی دی عظمت ورگا کوئی نہیں، تے گل مکتی مکانا وا سونڈ والے اللہ تینوں سنے سونڈ مدینے لے جاوے، گل مکتی مکانا وا اللہ حضرت فرماؤندے نے سب سے بالا ہویا اللہ ہمارا نبی، سب سے بالا ہویا اللہ۔ ایک باری ہن گج کے میری تقریر مکمل، آخری شعر ایدے دے اختتام یار زندہ دے صحبت باقی، سب سے بالا ہویا اللہ۔ ذرا مووی والے کیمرہ بوا کے وے کدے کدے ٹوٹے نے جڑا تھلے کر کے بیٹھا ہوئے، سب سے بالا ہویا اللہ ہمارا نبی، سب سے بالا ہویا اللہ ہمارا نبی، سب سے بالا ہویا اللہ ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، سب سے بالا ہویا اللہ ہمارا نبی، سب سے بالا ہویا اللہ۔ پنج تن پاک جنا دے پنجوری کہہ سب سے بالا ہویا اللہ ہمارا نبی، سب سے بالا ہویا اللہ ہمارا نبی، سب سے بالا۔ ابن یعقوب کو اللہ نے صورت بخشی، ابن یعقوب کو اللہ نے صورت بخشی، کلیم اللہ کو جد بیضائی کی نعمت بخشی، کلیم اللہ کو جد بیضائی کی نعمت بخشی، ابن مریم کو مسیحائی کی دولت بخشی، ہر نبی کو اللہ نے عزت بخشی، پر اپنے محبوب کو بے پردہ زیارت بخشی، سب سے بالا ہویا اللہ ہمارا نبی، سب سے بالا ہویا اللہ۔ اللہ کریم یہ ہوئے قصیدے پڑھدیاں موت آ جائے تیرے ذکر کے دوران مجھے، دل سے کہتا ہوں آمین رسول عربی آمین، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ میں جناب بسم اللہ ماشاءاللہ یہ ہن سننا بھی تے ماشاءاللہ اللہ نے جڑا سونا انہوں سمجھتا ہے، ایڈے سونی آواز بھی ہے، اللہ نظر بد تو محفوظ رکھے۔ میں دعوت سخن دینا وا عالمی شہرت یافتہ عاشق رسول، عاشق مدینہ، بلبل چمنستان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم،
بلا تاخیر بغیر کسی ہیلو حجتوں بغیر کسی دیری تو دعوت سخ دینا جناب محترم المقام والا شان صد احترام محمد بلال سرور قادری صاحب او مائک تے تشریف لیا کے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بارگاہ اقدس دے اندر نظرانہ عقیدت پیش کرتے ماشاءاللہ